بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس سے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شافی محشر آمینہ دلال شیمہ دے ویر رب دے حبیب ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے، بھائیو دوستو عزیز ساتھیو، اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے، اللہ فرماندے نے کہ اے میرے سونے نبی سونے پیغمبر اے لوگانو اعلان کر دیو، لوگانو دس دیو کہ اللہ کی دسنا ہے۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو میں اللہ اعلان کر کے کہہ رہا اللہ جے اگر تسی انہاں لوگاں نو دس دیو گے نا کہ لوگ پیار کر دے نے اللہ دے نال محبت کر دے نے، دراصل اللہ پاک اعلان فرما کے کہہ رہے نے لوگو اگر تسی میرے نال محبت کر دیو تو میرے سونے رسول دا فاتبعونی او دی پیروی کر لو، آمینہ دلال دی گل من لینی ہے، یحببکم اللہ میں اللہ تواڈے نال محبت کراں گا، میں اللہ تواڈے نال پیار کراں گا۔ حضرت صاحب ایتھے بیٹا اٹھدا ہے آندا ہے مینوں اپنے باپ دے نال پیار ہے، ماں اٹھ دیئے آندھی ہے مینوں اپنی بیٹی دے نال پیار ہے، پہن اٹھ دیئے آندھی مینوں اپنے ویرے دے نال محبت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے جیڑا جیدے نال اللہ دی رضا واسطے پیار کردہ ہوئے گا، اللہ واسطے پیار کردہ ہوئے گا، قیامت والے دن اس بندے نو او دے نال ہی اٹھایا جائے گا۔ کئیاں نے پیار کیتا اللہ دے رسول دے نال، کئیاں نے پیار کیتا قرآن دے نال، کئیاں نے پیار کیتا سونے محبوب دے نال، کئیاں نے محبتاں تے اپنیاں یاریاں اللہ دے گھر دے نال لا لیاں۔ اللہ اکبر، جیڑا جی دے نال پیار کرے گا محبت کرے گا اللہ قیامت والے دن انہاں دا ساتھی انہاں دا ساتھ عطا کر دے گا۔ دعا کرو آج اس مختصر جے وقت دی اندر میں دسنا یہ چاہنا حضرت صاحب جدو پیار دی نظر پیار دی اندر پہ جاندی ہے نا پھر گل بھی منی جاندی ہے، انہاں دا کہنا بھی منیا جاندا ہے، جدے نال محبت کریے پیار کریے او دی گل منی دیئے، اے تے نہیں حرمت رسول تے جان بھی قربان ہے، لیکن نماز سے لاگے نہیں آنا، نماز پڑھنی ہے تے اپنے امامہ دے اور اپنے
اپنے وڈیاں وڈیریاں دے پیچھے لگ کے اپنا طریقہ کار اختیار کردا ہے، آندا حرمت رسول تے جان بھی قربان ہے، داڑھی نو قربان نہیں کردا۔ حضرت صاحب جیدے نال پیار کریے او دی گل بھی منی دی گئی، جدوں پیار دیاں نظراں پیار دے اندر پے جان پھر گلاں بھی منی دیاں نے۔ اگر انسان اللہ واسطے محبت کرے گا، پیار کرے گا، اللہ پھر انہوں عزت عطا کرنگے، شانہ عطا کرنگے، دنیا تے بھی اچھے بندیاں دے ساتھی بن جاؤ گے، اچھے بندیاں دی مجلس نو اختیار کر لو گے، اچھے بندیاں دے کہنا منو گے، اچھے بندیاں دے نال پیار کرو گے، نیک بندیاں دے نال تہاڈا اٹھنا بیٹھنا ہو گیا۔ قسم خدا دی دنیا تے بھی آخرت میں بھی کامیابیاں مل جان گیاں۔ آؤ اللہ اور اس سے رسول دے کولو پوچھئے، اللہ سونے پیغمبر تے جنہاں نے پیار کیتا، اللہ دے رسول دے نال محبتاں اور یاریاں لائیاں نے، اللہ انہاں نو اجر انہاں نو شانہ کی دیتیاں ہی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دے سینہ اطہر تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اللہ پاک فرماندے نے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اے دنیا دے لوگو میں اللہ او دے نال پیار کرانگا، میں اللہ او دے نال محبتاں کرانگا، جیڑا بندہ میرے سونے نبی دی گل منے گا، ہر ٹائم سونے نبی دا کہنا منے گا، نماز پڑھ دے تے نبی پا دی نماز نو ویکھ کے قرآن دیاں تلاوتاں کردے تے نبی پاک دیاں تلاوتاں ویکھ کے حضرت صاحب صدقہ خیرات کردے نا، اے اللہ دے نبی دیاں حدیثاں نو ویکھ ویکھ کے اے دے دل دے اندر جذبہ آ جاندا نیکی کرن دا، ہر ٹائم دا پیار پے گیا اللہ دے گھر دے نال، ہر ٹائم محبتاں کردا، ہر ٹائم آندا میرے واسطے اطیع اللہ و اطیع الرسول، میرے دو اصول نے، میرے دو اصول نے، میریاں دو شرطاں نے، اطیع اللہ و اطیع الرسول، میں تے یہاں تے قرآن دی مننا گا یا میں سنے نبی دے فرمان دی مننا گا، میں قرآن تو ہٹ کے نہ اپنی زندگی نو بسر نہیں کرانگا، حدیث نو چھڑ کے میں ایک قدم بھی نہیں اٹھاوانگا۔ جدو ایسا پیار تیرا قرآن دے نال ہو گیا نا، جدو ایسا پیار تیرا حدیث نال ہو گیا، رب کبریاء دی قسم تیرے ٹوٹے ٹوٹے بھی ہو جان گے، تو اللہ دے نال شرک نہیں کرے گا، تینوں وڈ دیتا جاوے، تینوں جناب جلا دیتا جاوے، تو اللہ دے اور اس دے رسول دیاں نافرمانیاں گستاخیاں نو برداشت نہیں کرے گا۔ نہیں سمجھ آئی؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ ایک کالے جے رنگ والا، کالا جے آئندہ رنگ، غلامیاں کرن والا غلام ابن غلام، جدو دائرہ اسلام کے اندر داخل ہو گیا نا، جدو پیار دیاں نظران پیار چ پہ گئیاں نا، سونے نبی نو ویکھ دین آپ سرکار تے ایمان لے کے آ جاندے، ہن ایدا ایمان کیسا ہے؟ اے اللہ دے نبی فرما دے نو اے میرے بلال، قل هو اللہ احد، اے میرے بلال احد اللہ نو ایک من لے، لات نو چھڈ دے، منات نو
نو چھڈ دے عزا دیاں پوجا نہیں کرنیاں اج تو بعد اگر سجدہ کرنا ہے اللہ دے سامنے اج تو بعد اگر جھکنا ہے اج تو بعد اگر منگنا ہے تے اللہ دے کولوں منگنا ہے پیارے بلال نو تتیاں ریت تے لٹایا گیا انہاں نو تتے انگاریاں تے لٹایا گیا انہاں دی چمڑی ساری پگھل پگھل کے حضرت بلال دے خون دے نال چربی پگھل پگھل کے کولے بجھ جایا کر دے لیکن آواز ایک ہی ہے احد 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 کسے کیا ہوئے بلال اپنی آواز مست کر لیں اپنی آواز سلو کر لیں اپنی آواز ہولی کر لیں آندے نے نہیں جیدو دا میں سونے نبی نو تکیا ہے مینو نبی پاک نے احد احد مینو نبی پاک نے سبق دے دیتا ہے میں اج تو بعد نہ اللہ دے نبی دے نال وفاواں کر کے وخا دینیاں نے جنہاں نے نبی پاک نو منیا جنہاں نے پیار کیتا ہے اسی تے اللہ جاندا ہے اللہ دے نبی دے نال پیار کرنے داڑھی قربان نہیں کر سکدے اسی اللہ دے نبی دے نال کادا پیار کرنے اسی آنے حرمت رسول دے جان بھی قربان ہے نا بینا ہے تینو ایک اور نوجوان وخا دیواں اے میرے نبی دے نال اوے میرے نبی نے جنوں بھی اپنی نظراں دے نال پیار دے نال ویکھ لیا ہے انہیں ہی ادارہ اسلام دے اندر داخل ہو کے انہیں ہی اسلام قبول کر لیا ہے او بندہ جنتی بن گیا نا ہاں تینو دساں مکہ شہر اللہ سانو ساریاں نو بیت اللہ دیاں زیارتاں کروا دینا اس بیت اللہ دیاں گلیاں دے اندر نا نبی پاک دا دشمن ابو جالن اے دا بیٹا سامنے آ رہا ہے نام اے دا اکرمہ ہے آپ سرکار بھی اگوں آ رہے نا ٹکرا ہو گیا ہمنے سامنے اکرمہ اگوں آ رہا ہے آپ سرکار ادھروں جا رہے ہیں ٹکرا ہو گیا نا آپ سرکار نے اکرمہ دے سینے تے ہاتھ ماریا آکھیا او اکرمہ ایڈی سونی جوانی لے کے ایڈا سونا چہرہ لے کے ایڈا سونا قد کاٹ ایڈی سونی جوانی لے کے جہنم چکی میں جائیں گا اکرمہ نے نظرہ اٹھا لیا اکرمہ نے نظرہ چکیاں تے میرے محبوب والے ویکھیا آپ سرکار نے نا اکرمہ دے والے ویکھ لیا انج کر کے نظرہ آپس دے اندر مل گئیاں پیار دی نظر پیار چ پہ گئی اوے مٹھی جئی بولی جندن اے کنا وچ پہ گئی باز شکاری وانگوں دلانو لے گئی نبی پاک نے آکھیا اکرمہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا اکرمہ دے اشہد اللہ الہ الا اللہ سونیا میں اللہ تے ایمان لیا وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اکرمہ نے کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو جاندہ ہے اے کون اکرمہ اے میرے نبی دا دشمن ابو جال دا بیٹا اکرمہ یا جدے نال پیار ہو جاوے نا جدے نال محبتاں ہو جان او دا کہنا منی دے او دے آکھا منی دے او دا کہنا من کے او دی گالتی عمل بھی کری دے حضرت صاحب اگر تمہیں کہنا ہے میں اللہ اور دے رسول دے نال محبت کرنا جہاد تو نہیں ڈرنا میرے نبی نے جہاد دے نالی ہے سارا اسلام ایتھوں تک ساڑھے تک پہنچے ہے قرآن آیتیں ساڑھے اسلاف نے صحابہ نے تلواراں دے نال ہے کافران دیاں گردنا اڑا اڑا کے نام ہے فتح کر دیاں دائرہ اسلام ہے وسیع اندہ گیا ہے جیدوں میرے نبی دنیا تو گئے نے آپ سرکار نے نام نبی دے یاراں نے
آپ سرکار دا انہا ساتھ دیتا نبی پاک 9 لاکھ مربع میل تے اے اسلام دیاں حکومتاں کر دینے آپ سرکار دے جان تو بعد ویخ پیار کیتے ابو بکر نے حضرت ابو بکر دا دور آیا انہوں نے 11 لاکھ مربع میل تک نا اسلام دیاں سرحداں اسلام نو پھیلا دیتا حضرت عمر دا دور آیا انہوں نے پیار کر کے وکھا دیتا آکھا اے مشن رسول ہے جہاد کرنا اے مشن رسول ہے تلواراں کڈ لیاں مشرکاں دے نال کافراں دے نال جہاد کردیاں تھوڑی جی عمر دے اندر نا حضرت عمر نے اپنے دورہ حکومت دے اندر انج سمجھو 22 لاکھ مربع میل تک نا اسلام دے پرچم نو لہرا دیتا گیا پیار کیتا ہے حضرت عثمان نے 22 لاکھ مربع میل تے عمر دیاں حکومتاں ختم ہو گئیاں عمر دنیا تو چلا گیا انج کر کے حضرت جی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں نے جلدی نال اس سیڑ نو سنبھالیا انہاں نے جہاد کرنا شروع کر دیتا کردیاں 40 لاکھ مربع میل تک انہاں نے اسلام دے پرچم نو لہرا دیتا اسلام پھیلدا گیا اسلام نو قوتاں مل دیاں گئیاں اسلام نو ٹور مل دے گئے حضرت عثمان غنی جدو دنیا تو گئے فتنہ فساد عام ہو گیا لوگاں دے اندر شور شرابہ فتنہ فساد شروع ہو گیا حضرت علی المرتضیٰ نے اس 40 لاکھ مربع میل نو کور کیتا دور آگیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نے جہاد کرنا شروع کیتا انہاں نے سمندر نہیں ویکھے پانی نہیں ویکھیا رات نہیں ویکھی دن نہیں ویکھیا جہاد کردیاں حضرت امیر معاویہ 64 لاکھ 65 ہزار مربع میل تک انہاں نے اسلام دے پرچم نو لہرا دیتا اوے جنہاں نے پیار کیتا سونے نبی نال انہاں نے جہاد نو نہیں چھڈیا حضرت صاحب اگر کلیاں نمازاں دے نال اللہ نے جنت دینی ہوندی نا حضرت صاحب پھر قرآن دے اندر تلواراں دا تذکرہ نہ آندا اوے مجاہد اے روح زمین تے چل دے اللہ نے ادا چلنا اپنے قرآن مجید دے اندر بیان کر دیتا ہے اے مجاہد روح زمین تے اٹھ دے ادا اٹھنا بھی اللہ دے قرآن دے اندر اوے 450 آیت اللہ پاک نے اے قرآن مجید دے اندر مجاہد دے بارے اللہ پاک نے ارشاد فرما دیتی ہے نا اوے مجاہد سواری تے بیٹھ دے ادا سواری تے بیٹھنا بھی اللہ دے قرآن دے اندر اوے مجاہد تلوار گڑ دے تلوار مار دے اس تلوار مارن دا تذکرہ بھی اللہ دے قرآن دے اندر مجاہد لڑائی کر دے لڑائی دا تذکرہ بھی قرآن مجید دے اندر مجاہد قتل ہو جاندہ ہے شہید ہو جاندہ ہے شہید ہونا بھی اللہ دے قرآن دے اندر اگر اے مجاہد کسے کافر نو مار دے وے او دا کافر نو مارنا بھی اللہ دے قرآن دے اندر ہے اے ہے مجاہد دی شان حضرت صاحب جنہ نے پیار کیتا ہے محبت کیتی اللہ اور اس دے رسول دے نال انہوں نے نہیں ویکھیا اپنی جان نو اپنے مال نو انہوں نے سب کچھ قربان کر دیتا ہے انہوں نے اللہ دے راستے دے اندر انہوں نے پیسے نو حیثیت نہیں دیتی انہوں نے مال نو اہم نہیں سمجھیا انہوں نے سمجھیا قرآن نو اہم سمجھیا نبی دے فرمان نو اہم سمجھیا ہر ٹائم اللہ اور اس سے رسول دے نال محبت کرن والے پیار کرن والے اللہ اور اس سے رسول دے نال انیاں یاریاں لائیاں اللہ اکبر اللہ
जिन्हां ने प्यार पाले अल्लाह दे और उहदे रसूल दे नाल, अल्लाह और उसदे रसूल दे नाल मुहब्बतां पा लियां, अल्लाह ने शाना की अता कीतियां। आ वेख एक नबी दा यार दिखाना चाहना, एदा नाम हजरत अमीर हमजा, सरदार अमीर हमजा। ए कौन है? ए नबी पाक दा चाचा है, ए चाचा सरदार अमीर हमजा। इंज करके आ रहे ने, नबी पाक दे नाल प्यार बड़ा है, लेकिन इस्लाम कबूल नहीं कीता। क्यों नहीं इस्लाम कबूल कीता? अल्लाह अकबर। हजरत सरदार अमीर हमजा रजी अल्लाह ताला अन्हु अल्लाह दायरा इस्लाम के अंदर दाखिल नहीं हुए। इंज करके आ रहे ने, इस तो पहले आप सरकार मक्के दे बाजार के अंदर जा रहे ने, अबू जाल बेईमान आया, मेरे नबी नू इन्हें बुरा भला किया, मेरे नबी नू इन्हें तमाचे नऊज बिल्ला मारे, मेरे नबी दे नाल जुल्म ज़ियादती की थी। एक अम्मा वेख रही सी, अम्मा वेंदी पई है, इधरों सरदार अमीर हमजा आ रहा है। हजरत सरदार अमीर हमजा इंज करके करीब आए ना, ए अम्मा बोल के आंदी, ओए सरदार अपने करे जान तो पहले मेरी आवाज मेरी गल सुन लेना। हाँ अम्मा तू की कहना चाहनी है? अम्मा ने ताना मार देता, तू सरदार है, तू चौधरी है। अम्मा दिए मर जो कुरैशियो, डूब शर्म उतार के चला गया अबू जाला, मुहम्मद नू मार के। डूब जो कुरैशियों, डूब शर्म उतार के चला गया अबू जाल, मुहम्मद नू मार के। हुंदा जे अब्दुल्ला जिंदा ते ओ फड़दा ललकार ते, हे हुन बशीर दीन कौन करे रखवाली। हजरत सरदार अमीर हमजा ने इन्हां दे जनाब इन्हां इस अम्मा दा ताना सुनिया ना, इंज करके चले गए। अबू जाल दा दरवाजा खड़काया, अबू जाल ना इंज अपने यारां दे अंदर बैठा है, अपने यारां दे अंदर बैठ के गुफ्तगू पिया करदा है। आंदा अज मैं मुहम्मद नू मार के आया, है कोई बंदा मेरे अबू जाल दा हाथ रोकन वाला? कोई मां ने जम्या नहीं दा। सरदार मेरे हमजा दियां है कन्ना दे अंदर आवाज़ां पै गईयां ना, इन्हां ने अपने कन्ना दे नाल सुन लिया ना। इन्हां ने सुनिया इंज करके अबू जाल दे दरवाजे इन्हां दी दहलीज घर दे अंदर दाखिल हो गए ना। ए अबू जाल इंज अपने दोस्तां यारां दे अंदर महफल लागे हसदा पिया ना। ए अबू जाल सरदार मेरे हमजा कहते ने, ओए अबू जाला आज तो बाद मेरे भतीजे मेरे बेटे मुहम्मद वाले तू नजर पट के वेखी, मैं तेरियां अखां कट देवांगा। ओए अबू जाला तू उन्हू यतीम समझे, मैं मेरे हमजा मेरे हमजा दा बेटा मेरा भतीजा मुहम्मद, अगर तू ओदे वल्ले हाथ करेगा मैं हाथ कट के रख देवांगा, तू कदम उठावेगा लत्तां कट देवांगा। हजरत सरदार मेरे हमजा ने इंज करके तलवार कट लेना, आखिया ओए अबू जाल हिम्मत है ते आना मेरे बेटे मुहम्मद वल्ले नजरां पट के ते वेखना। ए अबू जाल सोचन लग पिया कुरैशियां दा मुकाबला किवें करांगे। ए अबू जाल ने हाथ खड़े कर देते, आख्या ना बीना असी अज तो बाद आप तेरे बेटे तेरे भतीजे मुहम्मद वाले उंगली भी नहीं कर दे। ए सरदार मेरे हमजा ना इंज कर किया अल्लाह दे नबी दे कोल आ गया ना, आंदने मेरे बेटे मुहम्मद
محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جا خوش ہو جا جی چاچا کیا اسلام قبول کر لیا؟ نہیں بیٹے میں تیرا بدلہ لے کے آ گیا ابو جہل دے کولوں بدلہ لے کے آیا اللہ دے نبی نے انج کر کے ویکھیا چاچے والے نظراں پٹ کے نا نظراں پٹیاں نظراں چوک کے اللہ دے نبی نے اپنے چاچا والے ویکھیا نا آندے نے انج تے پاویں سارے کافراں نو مار دے میں نہیں ہوں راضی پاویں میں نہیں ہوں راضی پاویں اے مکہ اجاڑ دے مینوں جے راضی کرنا کلمہ پکار دے سن کے ہوش کھلی حمزہ سردار دین سردار امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انج کر کے بیٹھے نا انج سنی آواز اپنے بھتیجے محمد دی نظراں دے وچ نظراں پہ گئیاں پیار دی نظر پیار چ پہ گئی نا سردار امیر حمزہ دے نے جے انجی راضی تو میری اکھیاں دیا تاریا جے انجی تو راضی میرے اکھیاں دیا تاریا کلمہ پڑھا دے مینوں رب تے پیاریا کلمہ پڑھا دے مینوں رب تے پیاریا کلمہ پڑھایا سرور نعرہ مومنہ نے ماریا لا الہ الا اللہ والی بولی کال جے ٹھار دین سردار امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرت صاحب انہاں نے پیار دیاں حداں مکا دتیاں نا جدوں پیار دیاں نظراں پیار چ پہ جانا پھر انہاں دا آکھا منی دے انہاں دا کہنا منی دے انہاں دیاں گلاں نو انکار انہاں دیاں گلاں نو نہیں چھڈیا جاندا او میرے سونے نبی دے نال پیار کرن والے او اطیع اللہ و اطیع الرسول اگر چاندے ہو اگر کہندے ہو نعرہ لاندے ہو حرمت رسول تے جان بھی قربان ہے پھر نبی پاک دیاں گلاں کیوں نہیں من دے جے نبی پاک دیاں گلاں پھر مننیاں چاہیدیاں نے اوے مٹھی جئی بولی جندے اے کنا وچ پہ گئی باز شکاری وانگوں دلاں نو لے گئی میرے نبی نے جنوں بھی پیار دے نال دعوت دتی نا اکھاں دے وچ اکھاں پا لیاں نے انہیں اسلام قبول کر لیا ہے حضرت عمر ابن خطاب نام رضی اللہ تعالی عنہ میرے نبی نے انج کعبے دی دلیل نو پھڑ لیا نا آپ فرماندے نے اللہ سنیا اسلام ٹور دے دے اسلام طاقتاں دے دے عمر ابن خطاب دے نالنا عمر ابن خطاب اسلام نو دے دے میرے نبی دعا منگتے انج کر کے آ گیا نا ادھروں حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہیں تلوار پھڑیے میرے نبی نو قتل کرن دے ارادے دے نال آ رہا ہے سو ہویا حضرت عمر رضی اللہ تعالی عنہ پین نالے انہاں نے ہاتھ بننے نے ہاتھ کڑیاں لگیاں نے اے پین آئی نا سامنے آ رہے نے حضرت عمر دروازے تے کھڑے سردار امیر حمزہ پیرا دے رہے نے تھوڑے جن صحابہ اکرام نبی پاک دے نال ایک کمرے دے اندر بیٹھے نے نا آپ سرکار نو آواز دیتی گئی آپ نو کیا گیا سنیا سامنے عمر آ رہے ہیں عمر آ رہے ہیں عمر آ رہے ہیں آپ فرماندے نے انہوں
اینو آن دیو میں اللہ دے کولوں منگ منگ کے لے آئے اے عمر آپ نہیں آ رہا میں اللہ دے کولوں منگ منگ کے لے آنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے سامنے آئے نا حضرت امیر حمزہ نے تلوار کاٹ لی آنکھیں سونیا اے اگر عمر دا ارادہ ٹھیک ہویا اکھاں دے اندر پیار ہویا اکھاں دے اندر حیا ہویا عمر دا ارادہ ٹھیک ہویا تے میں حمزہ اہلا و سہلا مرحبا خوش آمدید ویلکم کمانگا سونیا اگر عمر دا ارادہ ٹھیک نہ ہویا نا اگر عمر دا ارادہ اکھاں دے اندر پیار نہ ہویا اکھاں دے اندر حیا نہ ہویا اکھاں دے اندر اگر میل ہوئی میں عمر میں امیر حمزہ دی تلوار آج عمر دا فیصلہ سنا دے گی اللہ دے نبیاں دے نیو چاچا میں اللہ دے کولوں انہوں مارن واسطے تے نہیں لے آنا اے عمر اندر داخل ہو گیا نا حضرت عمر علیہ السلام نے قبول کیتا انج سامنے کھڑے نے سامنے کھڑے نے حضرت عمر والے میرے نبی نے ویکھ لیا نا حضرت عمر نے میرے نبی والے ویکھیا پیار دی نظر پیار چ پے گئی نا حضرت عمر آندے نے سونیا مینوں اپنا دیوانہ کر لو مینوں اپنا مرید کر لو اوے اٹھ کے جگاں دے پیر سینے نال لا لیا اٹھ کے سونے سینے نال لا لیا اپنے پرانے دشمن نو اپنا مرید بنا لیا گوٹے نال گوٹا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دین حضرت عمر نے انج کر کے کلمہ پڑھ لیا جدوں پیار دیاں نظراں پیار چ پے گئیاں آپ فرماندے نے عمر دائرہ اسلام دے اندر آ جانا حضرت عمر نے کلمہ پڑھیا انج کر کے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے نماز دا وقت ہو گیا نماز دے وقت تو بعد آپ سرکار نے نا انج کر کے اسے کمرے دے اندر نماز پڑھن لگے نے ویکھ پیار کنا ہے عمر دا ویکھ محبتاں کنیاں نے عمر دیاں ویکھ کنا پیار کردا عمر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا مینوں منگن دا مینوں لین دا فائدہ کیجے انج پار نکلاؤ اج نماز پڑھی جائے گی بیت اللہ دے اندر آؤ نہ سونیا حضرت عمر نے تلوار کر لی آنکھیں اللہ دے نبی جی آج کوئی ہے کوئی جن نے اپنے بچے یتیم کروانے آکے میرے نبی دا راہ لینا راہ روکے حضرت عمر نے تلوار پھڑ کے نا آپ سرکار دا پیرا دیتا ہے حضرت جی اسلام پھیلے ہیں حضرت جی اسلام ساڑھے تک پہنچے ہیں تلواراں دے نال ساڑھے اسلاف نے خون بہائے نہیں ساڑھے اسلاف نے صحابہ اکرام نے اللہ دے نبی دے یارہ نے اپنیاں جانہ قربان کیتیاں نے نبی دے یارہ نے نبی دے جان نثارہ نے نبی دے وفادارہ نے انج کر کے اپنے مال پیش کر دیتا اپنی جان قربان کر دیتی اپنے بچے قربان کروائے نے ایویں تے نہیں ساڑھے تک اسلام پہنچے اسی نعرہ لاون جو گئے حرمت رسول تے جان بھی قربان ہے لیکن حکم نہیں من دے کہنا نہیں من دے نبی پادا آکھا نہیں من دے اوے اگر تسی اللہ اور اس دے رسول دا کہنا من دے ہونا پھر یاد رکھو پھر اے ذہن چ خیال لے آؤ اطیع اللہ و اطیع الرسول تواڈے دو اصول ہونے چاہیے نے جہاں تے اللہ دے قرآن دی مننی ہے
یا تے نبی پاک دے فرمان دی مننی ہے اگر قرآن تے حدیث دی من کے زندگی گزارو گے دنیا تے بھی اللہ کامیابیاں عطا کرے گا تے آخرت میں بھی کامیابیاں مل جان گیاں کامیابی کامرانی دنیا تے بھی چاندے ہو اگر چاندے ہو کہ ساڈا دشمن ساڈے سامنے آئے اسی انہوں چنجول کے رکھ دے گے اسلام دے اندر ساڈے دل دے اندر ساڈے جسم دے اندر شوق شہادت ہونا چاہیے شہادت دا جذبہ ہونا چاہیے حضرت صاحب جہاد دا شوق ہونا چاہیے اللہ اور اس سے رسول دا فرمان من کے جی میں اللہ اور اس سے رسول نے آپ خود کے اللہ دے نبی نے تلواراں پھڑ کے نبی پاک نے جہاد کیتا نبی دے یاراں نے کیتا نبی دے یاراں دے بیٹیاں نے کیتا حضرت صاحب ساڈے اسلاف نے کیتا اولیاء نے کیتا جننے نبی آئے سارے نبی جہاد کرتے رہے جہاد دے ذریعے اسلام پھیلے جہاد دے ذریعے قرآن ساڈے تک پہنچے جہاد دے ذریعے سب کچھ دینی معاملات ساڈے تک پہنچے نے نماز آئی ہے تے ساڈے تک جہاد دے ذریعے تلواراں دے ذریعے آئی ہے اللہ اکبر آج اسی کہنے جناب حرمت رسول تے جان بھی قربان ہے اسی داڑھی قربان نہیں کر سکتے حرمت رسول تے جان قربان ہے اسی جناب اپنا ایک ایک کام اپنی مرضی دے مطابق کرنے ہیں اللہ اکبر اگر چاہتے ہو کامیابی تے کامرانی ملے پھر دوستو خیال کرنا چاہیے اللہ اور اس سے رسول دے کہنے مننا پوے گا اللہ اکبر جنہ پیار کیتا ہے سونے نبی دے نال ویخ اللہ نے شانہ کنیاں دیتیاں کنہ مقام دیتا انہا ماما نو لکھا سلام نے جنہ ماما نے خیال نہیں کیتا کہ ساڈا بیٹا قربان ہو جائے گا دین تو قربان دی جان چلی جائے گی نا بھئی نا انہوں نے خیال نہیں کیتا آتے نو دسام نبی دا یارے انج پھانسی دے پھندے تے لٹکایا ہویا ہے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ پیار کینا سنے نبی دے نال محبت کینی ہے پیار دیاں نظراں پیار چپیاں نے تے آنکھاں اینا پیار اینا آنکھاں من دینے اللہ دے نبی دے نال اینا پیار کر دینے کافر کہندے وہ خبیب ایک وار کہہ دے اسی کیڑا اتھے محمد نو نعوذ باللہ لے آکے پھانسی دے پھندے تے لٹکائی بیٹھیاں اے خبیب ایک وار کہہ دے کہ کاش میری جگہ تے اے پھانسی دے پھندے تے محمد ہوندہ حضرت صاحب خبیب کہندے نے وہ مکے دے کافروں تسی ایتھے آن دی گل کر دیو پھانسی دے پھندے تے لٹکان دی گل کر دیو مینو اللہ دے نبی دے نال اپنے محبوب دے نال اینا پیارے اینی محبت میں تے اپنے پیغمبر اپنے سونے نبی اپنے رسول دے نال اینا پیار کرنا میں تے ایک کانٹا چپ جائے وہ بھی برداشت نہیں کردا اللہ اکبر اللہ جنہ نے پیار کیتا ہے محبت کیتی گئے انہوں اللہ نے شانہ عطا کر دی دیاں دنیا تے چل دیاں پھر دیاں نو اللہ پاک فرماندے نے رضی اللہ عنہم ورضو عن اللہ پاک فرماندے نے اے دنیا تے چل دے پھر دے میں اللہ راضی ہاں اینا تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نام جنہاں نے اللہ دے نبی نال پیار کیتا ہے سونے نبی دے نال محبتاں کیتیاں نے آوے اللہ نے کنیاں شانہ دے دیتیاں اے نبی دا یار اے حضرت سمامہ رضی اللہ تعالیٰ نو اے کون سمامہ میرے نبی نے اعلان کر دیتا لوگوں گال سن لو میں اللہ دا نبی اعلان کردہ پیاں اے سمامہ بن عیال جتھے مل جاوے اے دی گردن اڑا دینی اے دی سیدہ گردن اے دا سارم
تن تو جدا کر دینے۔ اللہ دے نبی اعلان کر دیتا، صحابہ اکرام نے نام ایک رات ایسی ہوئی سمامہ سامنے پھردا پیا، آپ فرماندے نے اے نبی دے یارنا اس نوجوان مشرک نو پھاڑ کے لیا کے مسجد نبوی دے تھمے دے نال ستون دے نال بن دیندے نے۔ آپ سرکار سکو آئے نا، آپ فرماندے نے میرے یارو اے بندے نو سیان دے جے اے بندہ کون ہے؟ آپ دے یار کہندے نے سونیا سانو تے کوئی پتہ نہیں دا۔ آپ فرماندے نے میرے صحابیوں اے تے او سمام ہے جی دے بارے میں اعلان کیتا سی، میں آکھیا سی جتھے اے مل جاوے اے دی گردن اڑا دینی ہے، اے بیت اللہ دے غلاف دے نال بھی چمڑیا ہوئے نا انو اوتھے بھی مار دینا۔ نبی دے یاراں نے جلدی نال تلواراں کڈ لیاں، اللہ دے نبی اشارہ کرن دے اے سماما دیاں گردناں اڑا دے نا۔ آپ فرماندے نے لالا ہون نہیں اے سماما اینو مسجد دے تھمے دے نال بنیا ہوئے۔ آپ فرماندے نے او میرے یارو آج تو بعد میرے نبی دا اے حکم اے دے واسطے کھانا تسی نہیں لے کے آنا، اے دے واسطے کھانا اے دے کھانے دا انتظام میں محمد کرانگا۔ ہائے میرے اللہ دے نبی دا پیار کنے اپنے امتیاں دے نال اینا پیار ہے اپنی امتیاں دے نال اے سماما دا کھانا میرے نبی لے کے آ رہے ہیں۔ ایک دن ہویا، دو دن لنگ گئے، آپ سرکار روٹیاں بھی لے کے آندے دودھ بھی لے کے آندے، اے 12 روٹیاں کھا جاندے۔ اے کون ہے؟ اے مشرک لات منات عزا نو منن والا۔ اللہ اکبر اللہ دے نبی اے سامنے 3 دن گزر گئے نا، آپ سرکار کولا کے بیٹھے، آپ فرماندے نے اے سماما کلمہ پڑھ لے مسلمان ہو جا۔ آندہ اے محمد اگر تو مینو مارنا ہے مینو مار دے، میرے گھر والے زندہ نے، سردار نے، ہسی کوئی جدی پوچھتی سرداران، ہسی کوئی ماڑے نہیں ہوں، میرے گھر والے تیرا بدلہ لے لیں گے، میرے گھر والے میرا بدلہ لے لیں گے۔ اے اللہ دے نبی جی اگر مینو چھڑنا جے تے مینو چھڑ دے وہ۔ آپ سرکار فرماندے نے اوے سماما اینو چھڑ دیو نا۔ نبی دے یاراں نے سماما نو چھڑ دیتا، اگے جا کے سوچ کے واپس آ گیا نا، آ کے آندہ سونیا مینو کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو نا، اپنا مینو محب بنا لو، اپنا مرید بنا لو۔ آپ فرماندے نے سماما تینو تے چھڑ دیتا سی تو گیا کیوں نہیں ہو؟ آندہ سونیا تسی جان جوگا چھڑیا نہیں دا۔ آپ فرماندے نے کیوں نہیں جان جوگا چھڑیا؟ تینو تے چھڑ دیتا ہے، جا چلا جا کے اپنے گھر چلا جا، اپنے دوستاں یاران مل لے جا کے۔ اللہ اکبر، اے سماما دیاں نظران دے وچ اللہ دے نبی دا حیا پیار آ گیا، انج پیار دی نظر پیار چ پہ گئی، اللہ دے نبی دا مرید بن گیا۔ مکے دے اندر وقت بڑا تھوڑا رہ گئے، اگر وقت وفاما کردہ اے حضرت سماما رضی اللہ تعالی عنہ اینا دا واقعہ بڑا لمبا، اینا دے بڑے اشعار بہت مشہور نے، لیکن وقت نے اجازت نہیں دیتیاں۔ حضرت سماما اوتھے چلے گئے، گندم بند کر دی تھی، آکھیا آج تو انہوں گندم لینی جے نبی دے قدمہ جو ملے گی۔ انہوں نے چٹھی لکھی، خط لکھی
لکھیا اللہ دے نبی دے کولوں اے خط آیا آپ سرکار نے رو رو کے چٹھی اے خط پڑھیا نبی پاک فرماندے نے سماما اے میرے داد کے اے ہے تے اللہ دے گوانڈی نے نا اللہ دے گھر تے گوانڈی نے انہاں نو گندم دے دیو حضرت سماما بن عیار رضی اللہ تعالی عنہ انہاں نے پھر گندم دیتی حضرت صاحب جنہاں دے نال پیار کریے محبت کریے انہاں دا آکھا انہاں دا کہنا منی گئے اللہ اگر اسی قرآن دے نال محبت کرانگے نبی دے فرمان دے نال محبت کرانگے ملے گا کی نبی پاک دا فرمانے آپ فرمان دے نے جن نے جیدے نال محبت کی تھی جڑا جیدے نال پیار کردہ ہویا قیامت والے دن او دے نال ہی اٹھایا جائے گا جنت دے اندر او دا ساتھی بن جائے گا جنت دے اندر او دا گوانڈی بن جائے گا دعا ہے اللہ سانو سارے نو اس عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین